الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ گونج پا دو صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل ذکر شہداء کرب و بلا آپ دی اس جامع مسجد اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے تمام منتظمین دا خصوصاً عزیزم جناب محمد سہیل صاحب جنہ دی کاوش اور دعوت میں اور آپ احباب حاضران دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں کربلا والے نے کربلا چو گزاریاں اللہ انہاں راتاں دا صدقہ ساڑی اج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے قرب و جوار دے تمام علاقیاں تو آپ احباب سفر کر کے تشریف لکے آئے نبی کریم علیہ السلام دے جوڑے پاکاں دی خیرات رب تعالیٰ سانو سارے نو ہر کھار قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے گرامی قدر میرے تو قبل آپ احباب نے جناب نقیب ملت محمد حامد منیر صاحب دی نقابت دل پذیر نو بھی سماعت فرمایا ثنا خان رسول برادرم جناب محمد افضل قادری صاحب نے بھی اپنی آواز دے نال حضور دی مدحت نو بیان کیتا اور آپ دے علاقہ دی زینت فخر القرآ محترم المقام عزت مآب جناب حافظ و قاری محمد یونس سردار صاحب
مینوں کافی دیر دے بعد سن کے تے بڑی اج خوشی ہوئی. اللہ کریم تواڈے نطق وچ مزید برکات نصیب فرمائے. گرامی قدر محرم الحرام دی پر نور راتاں اہل ایمان کریا امام علی مقام دا ذکر کر کے اپنے ایماناں نو جلا بخش دے. اسی اہل سنت و جماعت ہر نسبت رسول دا ادب کرنے ہیں. اسی اس سبزی نو بھی کدو شریف کہنے ہیں جڑی سبزی نبی پاک نو پسند آ جاوے. امام حسین تو شخصیت نے جنہاں دے بارے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا الحسین منی وانا من الحسین، فرمایا میں حسین چوں تے حسین میرے وچوں ہیں. وہ جنہوں نے شرف حاصل ہے کہ انہوں نے نبی کریم علیہ السلام دے قدیاں تے سواری کی تھی ہے. جڑی ڈاچی تے میرے نبی بیٹھ جاون 15 صدیاں گزر گئیاں. اما حلیمہ دی اس ڈاچی تے اس اونٹنی دیاں تعریفاں اسی اپنی محافل وچ کرنے ہیں کیونکہ اس اونٹنی تے بیٹھن میرے نبی کریم علیہ السلام نے اس اونٹنی نو شرف عطا فرمایا. تو حسین علی مقام رضی اللہ تعالی عنہ تے اونے جڑے 8 سال محمد دے موڈیاں تے کھیڑ دے رہے. اسی ہر نسبت مصطفیٰ نال ادب کرنے ہیں، احترام کرنے ہیں، عشق کرنے ہیں. اج دی محفل بھی اسے ہی ادب دے پیش نظر ہے. قرآن مجید فرقان حمید دی میں جڑی آیت مبارکہ تلاوت کی تھی اج دے عنوان دے تحت اس آیت مبارکہ چ رب تعالیٰ نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ. پنجابی دا سادہ جو ترجمہ ارشاد فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نو مردہ نہ آکھو بل احیاء بلکہ زندہ نے ولیکن لا تشعرون تسانو انہاں دی زندگی دا شعور نہیں. حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ تلواراں دو قسم دیاں ہوندیاں. ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار. آپ فرماتے ہیں کہ جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دیندی ہے تے جتھے عشق دی تلوار چل جاوے او دو نو ایک کر دیندی ہے. اللہ نے یہ نہیں فرمایا کہ جڑے لوہے دی تلوار نال قتل ہو جانو صرف او ہی زندہ نے، بلکہ جاؤ داتا علی حجویری رحمت اللہ علیہ دے مزار اقدس تے جا کے رات دے اس وقت بھی ویکھ لو جڑے او دے عشق دی تلوار نال مر جان او بھی زندہ نے. نام فقیر تنا دا باہو قبر جنا دی جیوے ہو. لوگ زندیاں نو بھول جاندے تے 1000 سال گزر کے داتا علی حجویری نے دنیا تو پردہ کیتا اج تک رب انہاں دے نام بھولن نہیں دے رہا. کیونکہ اولیاء اللہ لا یموتون ولکن ینتقلون من دار الفناء الى دار البقاء. کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے. تو اللہ نے اس آیت مبارکہ وچ صرف تلوار دا ذکر نہیں فرمایا، فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جان او جڑے بھی ہون. اللہ نے فرمایا کہ شہید زندہ نے انہوں نے مردہ نہ آکھیا جے. قرآن مجید اللہ کریم نے ارشاد فرمایا الذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک. مومن او ہوتا ہے کہ جو قرآن اسا اپنے محبوب تے نازل فرمایا او دے تے بھی ایمان لے کے آوے، تو جو آپ تو پہلے نازل فرمایا او دے تے بھی ایمان لے کے آوے. اسی صاحب ایمان الحمدللہ ساڑھا قرآن تے یقین ہے کہ اللہ نے قرآن چے ضابطہ قانون تے اصول بنا دیتا کہ شہید زندہ ہے. اسی من گئے زندہ ہے کیونکہ ایمان والا وہ ہوتا جڑا من جاوے ایمان لے آوے تسلیم کر لوے. عرض کی تھی اللہ سی تسلیم کر گئے کہ شہید زندہ ہے. مگر بھیڑی تشریف لے کے آنے والے نوجوانوں ایک میرے تو تہاڑے ذہن ایک قلق باقی ہے کہ اگر شہید زندہ ہے ایمان تے اسی لے کہ زندہ ہے اللہ دا قرآن کہہ رہے مگر کیویں زندہ ہے. مردہ تے آپ دیکھے او دے ٹکڑے ہوندے آپ دیکھے او دا جنازہ بھی پڑھیا قبر بھی بنائی او دے بچے بھی یتیم ہو گئے تے بیوی بھی بیوہ ہو گئی تھی. اگر وراثت ہے تے او بھی تقسیم کی تھی گئی.
شریعت مصطفیٰ دے مطابق خود تے موت دے سارے احکام بھی وارد ہو گئے، پھر بھی زندہ ہے۔ عرض کی تھی یا اللہ اتا تسلیم کر گئے کیونکہ ایسا قرآن تے ایمان لے آندہ ہے نا، من گئے کہ زندہ ہے، مگر کیویں زندہ ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ قرآن اہل بیت دے نال لے تے اہل بیت قرآن دے نال لے۔ مقصد اسی کہ اگر تینوں میری آل دی عظمت دی سمجھ نہ آوے تو قرآن پڑھی، قرآن تینوں آل سمجھاوے گا، اور اگر آل دی سمجھ نہ آوے پھر قرآن پڑھی، قرآن تینوں محمد دی آل دی عظمت سناوے گا۔ تے جے قرآن دی تینوں سمجھ نہ آوے پھر محمد دی آل دے بوے تے آج ہی میری آل تینوں قرآن سمجھاوے گی۔ اللہ نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ، فرمایا جے تو ہنو کسی چیز دا علم نہ ہوئے تے اہل ذکر کو لو پوچھو۔ اللہ نے یہ نہیں فرمایا کہ اہل علم کو لو پوچھو، فرمایا اہل ذکر کو لو پوچھو۔ مولا علی المرتضی شیر خدا فرماتے ہیں نحن اہل الذکر، آپ فرماتے ہیں کہ اسی اہل بیت رسول ہی اہل ذکر ہیں۔ تو ضابطہ بل گیا کہ اگر قرآن دی سمجھ نہ آوے تو مصطفیٰ دی آل کو لو پوچھنا ہے، کیونکہ اہل ذکر نے۔ آئیے پھر اس آیت پاک نو لے کے تے کربلا دے ٹبے تے کھلوتے امام حسین دی بارگاہ وچ چلی گئے تے پوچھئے لجپال دیا دو تریا اللہ کے اندر شہید زندہ ہے، اسی مانت گئے زندہ ہے مگر کیویں زندہ ہے؟ تسی بولو کہ سبحان اللہ۔ میاں سہیل بہت محبت کرتا ہے نوجوان میرے نال، اور اج تو نہیں کئی سال گزر گئے، اور جمعۃ المبارک بھی تقریباً کم و بیش اکثر برل میرے کو تشریف لے کے جان دیں۔ میں نے ان کانے وچ کہہ رہے سن کہ آسی صاحب 4 سال بعد ساڑی اجواری آئی ہے، تو سانو ٹائم ملے 4 سال دے بعد، تو میں حاضر ہو گیا توڑے پینڈ 4 سال دے بعد۔ الحمدللہ میرے واسطے ہی سعادت ہے کہ ڈی پاکیدہ محفل میری حاضری ہو گئی۔ ہن میں تو انہوں لے کے جانا کربلا، تصور اور تخیل۔ یہ میں نے کہہ رہے سن کہ سانو سفر حسین سناؤ کربلا تو مڑ واپس مدینے تک، تو سفر بڑا لمبا ہے، یہ دے واسطے میں نے توڑے ساتھ دی ضرورت ہے۔ تو بلا اپنا ساتھ میرے نال کیویں دینا، ذرا ایک باری سبحان اللہ بول کے دکھاؤ۔ یہ چک پتلیاں والے آئے نے، انہاں میں نے جان دیا پتہ کیوں کہنا آسی صاحب انہیں علاقے اسی توڑے پیچھے پیچھے پھرنے ہاں، تے باقی لوگوں کو بڑی سبحان اللہ کروان دے ہو، تے یہ بھیڑی والے توڑے کو بول لے ہی نہیں۔ آج جڑے اچھا بول دے نا میں نے پتہ ہے بھیڑی دے نہیں، یہ بندے بارو آئے نے بھائی کہ پینڈ والے ہو تسی بھی سانو کچھ کر کے وہ کھاؤ، تو اچھا بولو سبحان اللہ۔ اچھا جنہوں یاد ہے کہ میں ہاتھ نال ہی لے کے آیا سا، وہ اپنا تے نال دے دا ہاتھ چوک کے بولے والا سبحان اللہ۔ بندہ بیٹھا بھی رب دے گھر چوے ہووے بھی واہ وضو، ذکر بھی پیارے ہیں رب دے اندہ ہووے، تے بندہ سبحان اللہ نہ آکھے، انہوں ایک باری گھر جا کے تے اپنے ضمیر کو پوچھنا تے چاہیے دے نا کہ میرے کو کیڑا گناہ ہو گیا سی، رب نے میں اپنا ذکر کرن دی توفیق کیوں نہ دیتی۔ ہن جنہوں توفیق ہے او بولے سبحان اللہ۔ سنیے قرآن، اللہ نے قرآن مجید دی وضاحت فرمائی۔ اللہ نے رضا فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ پروردگار نے فرمایا شہید نو مردہ نہ آیا کھیا جو زندہ ہے، عرض کی تھی اللہ من گے کہ زندہ ہے، کیونکہ الذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔ عرض کی تھی اللہ سی قرآن تے ایمان لے آئے، عرض کی تھی اللہ من گے شہید زندہ ہے، عرض کی تھی اللہ مردہ بھی آپ دیکھے آئے، او دا جنازہ بھی پڑیا، قبر بھی بنائی، او دی وراثت بھی تقسیم ہوئی، او دی بیوی بھی بیوہ ہو گئی، انہیں عدت بھی گزاری، بچے بھی یتیم ہو گئے۔ عرض کی تھی اللہ مننے زندہ ہے، پر کیویں زندہ ہے؟ آدم تو لے کے کربلا تک لکھاں شہید ہو گئے۔ عرض کی تھی اللہ سارے زندہ سی مننے زندہ نے، پر عرض کی تھی اللہ کیویں زندہ ہے؟ انسان نو سمجھ نہیں آ رہی شہید کیویں زندہ ہے،
جدو آیت لے کے تصور جے کربلا آ گئے عرض کی تھی لجپال دیا تو تریا تیرے نانے دا قرآن کہندے شہید زندہ ہے سونیا سمجھ نہیں یاری کی میں زندہ ہے فرمایا تھوڑی دیر ٹھہر جاؤ جدو امام حسین شہید ہوئے یزیدیاں نے آپ دا سر نے دے دی نوک تے رکھے آؤ تے بیکھے حسین دے لب پہ ہل دینے کن لا کے سنے آؤ آواز آئی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ امام حسین دے لب جو قرآن دی آیت دی آواز آئی فرمایا دنیا والے ہو میرا نانا سچا نبی جے قرآن سچی کتاب جے اللہ کہندہ شہید زندہ جے آپ ایک لو میں شہید بھی جے زندہ نے دیتے قرآن پڑھ کے نا تے پھر قرآن دی تفسیر کر دیتی اکھیا ویکھ لو میں شہید بھی جے تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ میں راہ شیخ پورے سا 2 گھنٹے رام کیتا دن نروال سا ہوں توڑی خدمت چاہ صبح جمعہ پڑھا کے پھر جانا ہے کئی راتہ گزر گئی ہیں بس زندگی دیا بلکہ الحمدللہ گزری سڑکاں تے گئی ہیں سرکار دے ذکر لی توڑی سبحان اللہ ہوندی میں نے جڑی روزانہ تازہ دم کر دے دیئے تو میں پھر تقریر کرن دے قابل ہو جانا میں نے توڑی سبحان اللہ درکارے تے ہاتھ چک کے درکارے بھائی جڑا میں بار بار کہہ رہا نا ہاتھ کھڑے کر لو میں نے قسم ممبر والے رسول دی توڑے ہاتھ کھڑا کرنے چھ میرا کوئی فائدہ نہیں مگر میں اس واسطے ہاتھ کھڑے کروا رہے ہاں کہ سورہ یاسین اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زبانہ باندھ ہو جان گیاں ہاتھ بولن گے تے اللہ جدو میرے اور توہاڑے ہاتھ نو قیامت نو پوچھے نا کہ بندہ ساری زندگی تیرے نال کیڑے عمل کماندا رہیا تے ہاتھ کہے یا اللہ معاف کر دے جو بھی کردا سی ہن جدو حسین دا نام دا سی نا میں اونچا ہو کے سبحان اللہ کہدا سا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تے اونچا جو بولو سبحان اللہ اللہ نے فرمایا شہید زندہ ہے سمجھ نہیں سی آ رہی اے حسین نے کربلا جو دسیا کہ کیویں زندہ ہے کیویں زندہ ہے میں دیتا ترجمہ جے کراں گا دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا موت تو ڈر لگدا سی نا حسین دی موت ویکھ کے تے انہاں دا مرن نو جی پیا کردا ہے موت ایڈی سونی ہوندی ہے ایڈی سونی ہوندی ہے واہ حسین تیری عظمت تو قربان قرآن دی تفسیر سرے نیزہ بھی کر دیتی فرمایا آ ویکھ لو زندہ جے تو نے حسین مرنے کو جینا بنا دیا امام علی مقام رضی اللہ تعالی عنہ شہیدان دے بھی امام نوجوانوں میرے آقا علیہ السلام نے نا پیار کیتا تے امت نو کر کے دسیا بس میں ایک فضیلت دی حدیث سنا کے میں تو کربلا لے چلا گودے جو بٹھایا میرے نبی نے تے اپنی زبان رکھی امام حسین دے دہنے پاکے چ اے ہنانے دی زبان چوس رہے ہو سکے دے کسی نوجوان دے ذہن چ سوال آئے آسی صاحب ایک کیڑی فضیلت ہے کہ حسین نانے دی زبان چوس رہے ایک آدھی فضیلت ہے مگر یارے کو تیرا میرا نانا تے نہیں نا اے او زبان جدے بچ کدے خدا بول دے تے کدے مصطفیٰ بول دے نے ہاں بھائی اساں تے قرآن بھی اسے زبان چ سنیا نا تے حدیث بھی بولو اسے زبان چ سنی نا سانو کی پتہ سی قرآن کیڑا تے حدیث کیڑی اے تا کملی والے دی وانڈے نا وہ بول کے کہے آ میرے رب دا کلام ہے تے بول کے کہے آ میرا کلام ہے
اسا قرآن تے حدیث تو میں اسے زبان چو سنے، خدا بھی اسے زبان چو بول رہا تے مصطفیٰ بھی اسے زبان چو بول رہے تے حسین دا شرف کیے وہ اس زبان دے چوسے لے رہے جڑی زبان چو کدے خدا بولے تے کدے مصطفیٰ بولن۔ اچھا وہ کڈی ایک مٹھی زبان ہوئے گی وہ جڑی محمد دی زبان ہوئے گی۔ اے ساڈا بچہ بولے کڈا سونا لگتا ہے؟ نہیں جے نہیں لگتا تے نہ بولو، تھوڑا جا اور ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے دی بھائی، تے ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے۔ میرا ایک بیلی میں کہنے لگا آسی صاحب جدو تسی شہید دے فضائل بیان کر دیو تو میرا کردہ میں دل کردہ میں شہید ہو جاواں، تے میں آکھے جاندہ نہیں کہندہ سنیا مار دیں دے نے یہ شہید ہو کے مر کے شہادت لب دیئے تے سبحان اللہ کہہ کے ثواب ملتا ہے بھائی، ثواب دی نیت کر کے ہاتھ چوکے بولو سبحان اللہ۔ اب میرے دائیں بھائی اے علماء بیٹھے نے انہوں پوچھ لو نوجوانانوں کہ منطق دا اصول درسیات دی کتابہ چ لکھے کہ حرکت زندگی دی نشانی ہوندی ہے، کوئی چیز حرکت کرے تے پتہ لگدا زندہ ہے، تسی ہاتھ چکو میں پتہ لگے میں جوبیاں چ بیٹھا، اور اونچا بولو سبحان اللہ۔ امام علی مقام نے مصطفیٰ دی زبان نو اپنے لبا چ رکھیا تے چوس رہے، ساڈا بچہ بولے سونا لگدا ہے، ماں کہندی میں صدقے جاواں، جنی وار بچہ بولے ماں ہر وار کہندی ہے میں صدقے جاواں، پتر بولے تے باپ کہندا قربان جاواں، بہنا کہندیاں بلہاری جائیے ساڈے ویر ورگا بولدا ہی کوئی نہیں، تے جدو آئی نا وہ سونے دے بولن دی واری تے اماں نے صدقے جانا سی تے اماں مکے پہ وس دی تے حضور اماں حلیمہ دے بیڑے او بنو سعد پہ وس دے، جڑے باپ نے قربان جانا سی وہ باپ دا سایہ سر تے کوئی نہیں، تے بہن بلہاری جان والی ہے ہی کوئی نہیں، تے عرض کی تھی ہن میں بولیا تے واری صدقے تے قربان کون جائے گا؟ وہ تو آواز آئی تو بولتے صحیح، تو سونے ایک واری بولتے صحیح۔ اللہ نے رجا فرمایا وکیلی یا رب اللہ اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى إن هو إلا وحي اللہ فرما سونے ہوتے تے ماں صدقے جانتی ہے تو بول میں دویں جگ صدقے کر دے سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو پیر میر علی شاہ گولڑے دے تاجدار فرمایا سارا عالم قربان تیرے ایک مٹھڑے بول تو تن من وارا اس انوکھے ڈھول تو تے میاں محمد بخش تے قلم ہی توڑ کے رکھ دیتا نا آپ گئے نا جدو نبی دی زبان دی مٹھاس والا میرا نبی کننا مٹھا بول دے چلیے میاں صاحب دے دربار تے میں صرف یہ وضاحت دین لگا حسین جڑی زبان چوس رہے ہو کنی کو مٹھی ہوئے گی اس زبان دی طاقت کنی جی میں ادھے تے بیان کراں تے میں نے کئی گھنٹے درکار رہے جو زبان دی طاقت عرض کراں اعلیٰ حضرت نے فرمایا وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں ہاں وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں اس پینڈے پہ یہ تے وقت درکار ہے کن رب نے فرمایا ہو جا فیکون ہو گیا تے کون کیڑی زبان نال فرمایا وہ دی تے زبان ہی کوئی نہیں اس واسطے اعلیٰ حضرت فرماتے ہیں وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں یہ زبان ہے جدے چو رب بھی کن فرما دیندہ ہے کہ ہو جاندہ ہے اعلیٰ حضرت یہ ترجمہ کر رہے تھے میاں محمد بخش نے اپنی مٹھے جی کشمیری زبان چو فرمایا آپ ہی رجا فرما دینا ہے کخ سوادنا بھائی کخ سوادنا اے مصری اندر کھنڈاوی چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں اے گلاں نبی دیاں مٹھے مٹھی زبان جدے ویچ خدا بولے او زبان حسین علی مقام چوس رہے ایک دو سال نہیں 8 سال انہیں محمدی زبان دے چوسے لے لیں ایک دن امام حسن
رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرما. ایک بندہ آ کے کہنے لگا تسی نبی دے دوترے ہو، سیدہ زہرا دے لالو، مولا علی دے پترو، تے میرے گھر اولاد کوئی نہیں، تے حضور کو وظیفہ عنایت فرماؤ. توجہ ہے؟ بے اولاد لوگاں واسطے علی دے پتر دا وظیفہ لے جاؤ. امام حسن نو بندہ کہنے لگا اللہ بیٹیاں دیتیاں، دولت بھی بڑی ہے، پتر کوئی نہیں، حضور میں نو پتر اللہ عطا کرے، کو وظیفہ عنایت فرماؤ. یہ جڑا اسی پیران دے بوئے جانے ہیں نا تے ولیاں کو جا کے کوئی وظیفہ پوچھنے کوئی تویز لینے کسی مزار تے جا کے انہوں دا وسیلہ پا کے اللہ دی بارگاہ چ عرض کرنے ایدی اصل یہ امام حسن دی بارگاہ چ بندہ آیا تے انہیں عرض کیتی حضور میرے گھر پتر نہیں، کو وظیفہ عنایت فرماؤ. امام حسن نال ود کے شریعت دا پابند کون سی؟ آپ نے یہ نہیں آکھیا او کعبہ رب دا گھر جا کے رب کو پتر مانگنے بھی چاہیے نے، رب کو ہی مانگنے چاہیے نے. پر امام حسن نے اس بندے نو کی فرمایا؟ آپ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر. کی پڑھیا کر؟ ایک باری سارے بولو کی پڑھیا کر. صوفیاء نے فرمایا بے اولاد لوگوں نے چاہیے روزانہ 1100 مرتبہ استغفر اللہ پڑھیا کرن اور 313 مرتبہ رب حب لی من الصالحین دعا پڑھیا کرن، رب ضرور پتر عطا فرما دیتا ہے. کیونکہ او دے گھر کو گھٹ ہے. ایک بندہ گیا نا تو ایک ہور آ گیا کہنے لگا امام حسن تسی علی دے لال ہوتے حضور میرے گھر چو بیماری نہیں جاری، کو وظیفہ دیو. آپ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر. وہ چلا گیا ایک ہور آیا، انہیں عرض کی تھی حضور بارش نہیں ہو رہی تو کو وظیفہ. آپ نے فرمایا استغفر اللہ پڑھیا کر. وہ گیا ایک ہور آ گیا، انہیں آکھا جی میری کمائی چ برکت کوئی نہیں، فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر. ایک ہور آ گیا، انہیں عرض کی تھی حضور میں کسان ہاں تے میرے اس بار پہلیاں وچ کو فصل نہیں ہوئی ٹھیک. آپ نے فرمایا تو بھی استغفر اللہ پڑھیا کر. یہ 5 بندے گئے تھے امام حسن دا مرید کول بیٹھا سی، انہیں عرض کی تھی لاج پالا بیماریاں 5 تے دوائی ایک کوئی، بیماریاں 5 تے دوائی ایک کوئی. امام حسن نے فرمایا میں دوائی کولو نہیں دیتی، میں رب دے قرآن ہی چو دیتی ہے. انہیں آکھا جی قرآن کی کہندہ ہے؟ آپ نے پھر آیت پڑھی، میں بھی پڑھا. بے مرشدے نال میں کدے بولیا نہیں، مرشد والا بولے سبحان اللہ. جڑا ہاتھ نہیں نہ چکتا نال دا بندہ نو تھوڑا جے سہارا کراؤ تے ہاتھ چک کے بولو سبحان اللہ. کئی بیلیاں ہوندے نے لنگر دے آسرے نہیں، میں سارے دی گل نہیں کئی دی گل کر رہا. میں نو پتہ ہوندہ ہے 21 سال گزر گئے میں نو بھی الحمدللہ سٹیج تے تے بھائی تھوڑا جے لنگر کروں بھی کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کیا جو گا ہو جاندہ ہے. ہاتھ چھا کے بولو سبحان اللہ. آپ نے فرمایا اللہ نے فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. فرما اللہ دے قرآن نہ پنجابی موریاں دا اے علاج دسے آئے. انہیں عرض کی تھی لج پالاؤ تیری کیا شان ہے، ہر گل دا جواب قرآن چو دیں دیو. فرمایا کیوں نہ قرآن چو جواب دے وہاں او دی زبان چوس داریا جدے اتے قرآن نازل ہندہ ریا. او دی زبان چوسی ہے جدے اتے قرآن نازل ہویا ہے. میں تھوڑی اور وضاحت کر دے ماں مزید گل سمجھے چاہ جائے. عید دا دیاڑا تے امام حسن نے نماز سفید رنگ دا لٹھے دا زور پہنے ہوئے گا، سفید رنگ دا. آپ دی نوکرانی نہ سالن دا کٹورا لے کے آ رہی، انہوں ٹھوکر لگی کٹورا سالن دا امام حسن دے کپڑے تے ڈل گیا. اے امام حسن نے غصے تے جلال نوکرانی تے لونڈی ول وکھیا تے جلال ہوئے نبی دے پتر دا. مولا علی فرماتے نے سر دے والا تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود بالکل نبی ورگا سی تے ناف تو لے کے پیران دے ناخنا تک میرے پتر حسین دا وجود نبی ورگا سی. اچھا جڑا نبی ورگا سی او دا جلال بھی تے نبی ورگا ہی ہوئے گا کیونکہ ہے ہی نبی ورگا. اس طرح کر کے جلال نال امام حسن نوکرانی تے لونڈی وال وکھیا نا تے نوکرانی نگاہاں جو کاغنا تے قرآن پڑھن لگ پئی. نوکرانی نے قرآن پڑھیا. نوکرانی کہنے لگی والکاظمین الغیظ، کہنے لگی مومنہ دی نشانی ہو دیو غصہ پی جاندے نے.
امام حسن نے غصہ تے بڑا، پر جدوں نے قرآن پڑھیا فرماتے نے چل جا میں غصہ پی گیا۔ نوکرانی نے اس آیت دے اگلے الفاظ تلاوت کیتے، کہنے لگی والعافین عن الناس، جڑے مومن ہوندے نے غصہ بھی پی جاندے نے تے معاف بھی کر دیندے نے۔ امام حسن فرماندے نے چل جا میں غصہ بھی پی لیا تے معاف کیتا۔ نوکرانی نے اس آیت دے اگلے الفاظ پڑھے، کہنے لگی واللہ یحب المحسنین، اللہ احسان کرنے والے نال پیار کر دے۔ امام حسن نے فرمایا جا میں غصہ بھی پی گیا، جا میں ماں بھی کیتا، جا تینوں آزاد کیتا، تیرے تے احسان کیتا۔ بیڑی والے ہو او جنہ دے نوکرانوں انہاں قرآن آندے، جنہ دے بیڑے نادل ہویا انہاں نوں کنہ کو قرآن آندا۔ ہن جنوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ۔ او زبان چوس رہے امام حسین۔ مٹھی جی حدیث سنا میں ایک نبی پاک دی، اچھا جدہ دل نہیں نہ کر دو سبحان اللہ کہنا وہ گھر جا کے ایک باری ضرور بولے ہیں، تاکہ گھر والے نے تو پتہ لگے نا یہ بندہ محفل سن کے سبحان اللہ بول کے آیا۔ سبحان اللہ بولنا ہر بندے دے واسطہ روگ نہیں ہوندا، اپنے اپنے نصیبان دی بات ہے۔ سیانے لوگ کہندے نے کہ وڈے لوگاں دے قد وڈے نہیں ہوندے، وڈے لوگاں دے دل وڈے ہوندے نے۔ بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں۔ تے پیر باہو نے فرمایا دل دریا سمندروں ڈونگے، دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے، وچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آوے سبحان اللہ یا پہ نکل دی۔ جدے جدے سینے عشق رسول دیاں لہراں نے نا او بولے سبحان اللہ۔ بیڑی والے کہتے نا میرے نبی کھجور کھا رہے، کھجور دی گل سنا دے وہاں۔ حضور نے فرمایا اے کھجور تواڈی پھپھو اے، کھجور تواڈی او بولو میں ذمہ داراں گل میں کر رہا۔ کھجور انسان دی پھپھو ہے، کیوں؟ جیڑی مٹی دے نال بابا آدم نو بنایا گیا، جیڑی مٹی بعد وچ بچ گئی او دے نال کھجور بنائی گئی سی۔ نبی پاک نے فرمایا کھجور دے متعلق حضور نے فرمایا جڑے گھر وچ کھجور ہوئے اس گھر والے کدے بھوکے نہیں رہ سکتے۔ اتنی فضیلت ہے کھجور دی۔ اس پینڈے پہ یہ اور لمبا وقت میں مڑ واپس آؤں، کھجور کھا رہے میرے نبی۔ رسول کریم نے کھجور کھا کے نہ تے گٹھلی سٹی، ایک بچہ قریب بیٹھا انہیں دوڑ کے جا کے نہ گٹھلی اٹھائی منہ چ ڈالی تے چوس رہا۔ ماما نے الڑ بلڑ باوے دی لوری تے نہیں سن نہ پالے، ماما درود دیاں لوریاں تے پالے سن۔ انہاں ماما نے گڑتی چ عشق رسول پلایا سی۔ وہ بچہ نہ گٹھلی چوس رہا، یہ بچہ کوئی عام بچہ نہیں سی، یہ وہی بچہ ایک دن سرکار نماز پڑھ رہے تھے، یہ بچہ آ کے نا میرے نبی دے بالکل پیچھے کھلو کے نا تے ان بھی نماز دی نیت کر لی۔ میرے آقا نماز پڑھ دے نا انہوں پکڑ کے تے اپنے برابر کھڑا کیتا، یہ پھر پیچھے سرکار نے پھر پکڑ کے برابر کیتا ہے، پھر پیچھے سرکار پھر پکڑ کے برابر کیتا ہے، پھر پیچھے۔ نماز مکمل کر کے حضور نے فرمایا میں برابر کھڑا کردہ سا ہوندہ کیوں نہیں؟ بچہ بھی کوئی نہ سننی ماں دا ہی پتر سی، انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی مدینے دیا ماہیہ سونیا تیرے برابر معراج دی رات نبی کوئی نہیں کھلوتا، میں کیوں تیرے برابر تے ساواں ہو کے نبی کوئی نہ کھلوے، میں کیوں کھلواں؟ نہیں بولے سبحان اللہ۔ عبد الرحمن جن ناراض نہ ہوئے تو میں سنا دے گا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ جدو خلیفۃ الرسول بنے نا، یاد رکھیو نبی پاک دے ممبر دیاں 3 سیڑیاں سن، کتنیاں؟ آج بھی 3 نہیں ہوندیاں نا ساڑھے ممبر دی، جیڑی اوپر والی سیڑی نا نبی کریم ایتھے بیٹھ دے سن، حضرت سیدنا ابو بکر دوسری سیڑی تے بیٹھ دے سن، وہ
ਉਹਦੀ ਦੋ ਵਜ੍ਹਾ ਸਨ। ਇੱਕ ਤੇ ਇੱਥੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕਦਮ ਮੁਬਾਰਕ ਲੱਗਦੇ ਨੇ, ਸਾਡੇ ਬੈਠਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਵੀ ਇਹ ਵੇ ਇੱਥੇ ਦੋ ਨਿਸਬਤਾਂ, ਇੱਕ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਦੀ ਨਿਸਬਤ ਹੈ, ਇੱਕ ਸਰਕਾਰ ਦੇ ਕਦਮਾਂ ਦੀ ਨਿਸਬਤ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਖਤੀਬ ਦੂਸਰੀ ਸੀਟ ਤੇ ਬੈਠਦੇ ਨੇ। ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਦਾ ਦੌਰ ਆਇਆ ਨਾ ਤੇ ਆਪ ਤੀਸਰੀ ਸੀਟ ਤੇ ਆਖਰੀ ਸੀਟ ਤੇ ਬੈਠਣ ਲੱਗ ਪਏ। ਜਦੋਂ ਆਇਆ ਨਾ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਗਨੀ ਦਾ ਦੌਰ ਤੇ ਆਪ ਦੇ ਮੁਖਾਲਿਫੀਨ ਨੇ ਨਾ ਕੰਨਾਂ 'ਚ ਗੱਲਾਂ ਕਰਨੀਆਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ। ਪਹਿਲੀ ਸੀਟ ਨਬੀ ਦੀ, ਦੂਸਰੀ ਅਬੂ ਬਕਰ ਦੀ, ਤੀਸਰੀ ਉਮਰ ਦੀ, ਤੇ ਸੀਟਾਂ ਤੇ ਤਿੰਨ ਕੁਰਸੀਆਂ ਤੇ ਤਿੰਨ। ਤੇ ਵੇਖੋ ਹੁਣ ਉਸਮਾਨ ਕਿੱਥੇ ਬਹਿੰਦਾ ਹੈ। ਜੇ ਸਵੇਰੇ ਬੈਠਾ ਨਾ ਨਬੀ ਵਾਲੀ ਸੀਟ ਤੇ ਆਖਾਂਗੇ ਨਬੀ ਵਰਗਾ ਸਮਝਦਾ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ। ਜੇ ਬੈਠਾ ਨਾ ਅਬੂ ਬਕਰ ਵਾਲੀ ਕੁਰਸੀ ਤੇ ਆਖਾਂਗੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਅਬੂ ਬਕਰ ਵਰਗਾ ਸਮਝਦਾ ਹੈ। ਜੇ ਬੈਠਾ ਉਮਰ ਵਾਲੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਰੌਲਾ ਪਾ ਦੇਵਾਂਗੇ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਉਮਰ ਵਰਗਾ ਸਮਝਦਾ ਹੈ। ਜਦੋਂ ਆਇਆ ਨਾ ਸਵੇਰੇ ਖੁਤਬੇ ਦਾ ਵੇਲਾ ਤੇ ਉਸਮਾਨ ਗਨੀ ਟੂਰੇ ਟੂਰੇ ਮਸਜਿਦ 'ਚ ਆਏ। ਪਹਿਲੀ ਸੀੜੀ ਤੇ ਕਦਮ ਰੱਖਿਆ, ਦੂਸਰੀ ਤੇ ਰੱਖਿਆ ਤੇ ਜਾ ਕੇ ਸਿੱਧੀ ਨਬੀ ਵਾਲੀ ਕੁਰਸੀ ਤੇ ਬਹਿ ਗਏ। ਲੋग कहने लगे उस्मान गनी जे ते अबू बकर वाली जगह ते बैठूं, असी कहंदे अबू बकर वर्गा बनदा है, उमर दी जगह बैठे असी कहंदे उमर वर्गा बनदा है। तू ते जाओ के नबी दी जगह ते बैठ गया है। उस्मान गनी मिंबर ते बैठ के फरमान लगे, जे उमर दी जगह बैठदा तुसा कहना सी उमर वर्गा बनदा है, जे अबू बकर दी जगह बैठदा तुसा कहना सी अबू बकर वर्गा बनदा है। मैं ओदी जगह बैठ गया जिते वर्गा दूजा रब पैदा ही नहीं। मैं बह ओदी जगह गया जिते वर्गा ना कोई आया ते ना कोई आवेगा। लमारा कबलहू अला बअदहू मिसलहू। पता लग्या मदीने दे बड़ियां दा अकीदा भी ये सी ते मदीने दे निक्कियां दा अकीदा भी ये सी कि सोनिया तेरे बराबर कौन हो सकदा है। उस बच्चे अर्ज की जी तुहाडे बराबर तो कोई नबी ना खलोवे। थोड़ा हौला बोलो नजर ना लग जाए। सुभान अल्लाह। अजे मस्त ना वो अजे मैं शुरू हो रहा हूँ, अजे पैंडा लंबा है भाई। गिरामी कद्र ये वही बच्चा है जिन्हों लोग हिब्रुल उम्मा कहते हैं। इस उम्मत का सब तो बड़ा आलिम अज दे दौर दे मुफ्ती मेरे सिर मथे ते, पर वो जड़ा मुहम्मद दे दौर दा मुफ्ती ये ओ बच्चा है जिन्हों हजरत अब्दुल्ला इब्ने अब्बास मेरे नबी दे चाचा दे अब्बास दा बेटा अब्दुल्ला इब्ने अब्बास रज़ी अल्लाह ताला अन्हुमा किया जाता है। ये वही बच्चा जिहड़ा कुरान मजीद दा पहला मुफस्सिर है। ये वही बच्चा जिहड़ा नबी दे दौर दा मुफ्ती है। ये वही बच्चा जिहड़ा उम्र च ते छोटा है, पर इहदे कोल हजरत उमर फारूक मसला पुछन आंदे ने, भेड़ी वाले मैनूं ईमानदारी ना दसो वो जिहड़ा नबी दे मुंह वाली खजूर दी गुठली चूस लवे उते उम्मत दा वड्डा ही आलम बने, ते जिहड़ा मुहम्मद दी जुबान नूं 8 साल चूसे उस हुसैन दी अजमत नूं की मैं बयान करां जिहड़ा चूसे ही नबी दी जुबान है। बाबा जी मेरे नबी ने गोच बिठाया, जुबान हुसैन के मुँह च रखी ते हुण नाने दी जुबान चूस रहे। गुजरन वाले गुजर के ते वेख के अर्ज कीती कमली वालिया इहदे नाल बड़ा प्यार कर दिओ। हजूर मुस्कुरा के फरमाया मैं तो जिहड़ा करना करना रब मेरे नालों बहुता करदा है। ये ओ हुसैन जिहदा मैं तारुफ करा रहा, ये ओ हुसैन जी नहानो मैं करबला दे मैदान च जाके बयान करन लगा ना तसव्वुर च जाके मैं तो एक दर बढ़िया करना खैरुल बशर की आँख का तारा हुसैन है। खैरुल बशर की आँख का तारा। किसे बाबे नूं किसी ने पूछा सी बाबा जी बंदियां दे अकीदे किन्ने होंदे ने? फरमान लगे मैनूं बहुत आंदा नहीं पता। करबला दे बाद अकीदे बस 2 ही रह गए ने, या बंदा यजीदी हुंदा ते या हुसैनी हुंदा है। असी बैठे हैं हुसैनी ते जेड़ा हुसैनी ना होवे ओ यजीदी हुंदा है। ते मैं पढ़ रहा जिक्र हुसैन के खैरुल बशर की आंख का तारा। भाई रल के बोले जे तारा नहीं इंज रोंद ना मारो। मैं पढ़ना खैरुल बशर की आंख का तारा, पर जदों मैं आख्या ना तारा ते जेड़ा ना हुसैनी वो अपने गोडियां ते उच्चा होके ना ते हाथ चुक के नारा मार के आखे हुसैन है। ये किसी ने इतराज है ना कि आसी साहब क्यों कह रहे ने हाथ चुक के इंज बोले, मैं उहदा जवाब दे देवां। साडे बूहे मंगता आवे तो सवेरे सवेरे पता मंगते की सदा देंदे ने, घर वाले आ तेरी खैर होवे कहंदे ना, क्योंकि गदा दा काम होंदा सदा देना। आवाज़ गदा रौनक दरबार करीमस्त। गदावां दी आवाज़ जिहड़ी हुंदी है सखियां दे बूहे दी रौनक हुंदी है।
جڑے بوئے تے گدا بوتے کھلوتے ہون پتہ لگتا بندہ کوئی سخی ہے اندر، کوئی سخی ہے اندر، تے جدے بوئے تے دو جہاں ہی منگتے بن کے کھلوتے ہون اس سخی دی سخاوتاں دے کیا کہنے. ساڈے بوئے آ کے منگتا کہندا گھر والے تیری خیر ہوئے، گھر والا توجہ نہ کرے، وہ کہندا تیرے کاروبار دی خیر ہوئے، وہ پھر بھی نہ کچھ دے تے کہندا تیرے بچیاں دی خیر ہوئے. جدو آوے نا بچے دی گل تے دل چ پتھر ہوئے تے ہورے کچھ نہ دے تے جی ہوئے نا گوشت دا لتھڑا تے دھڑکدا ہوئے دل کردہ خالی نہ بھیجا میرے پتر دی خیر مانگدا ہے. میں کہا یا اللہ جے تیرے کولوں مانگاں، اللہ آکھیا نا جے تو آکھیا نا ربا تیری خیر ہوئے، فرمایا واللہ خیر، فرمایا میں آپ ہی خیر ہاں. جے آکھے ربا تیرے کاروبار دی خیر تے فرمایا میری فیکٹری کوئی نہیں، مل کوئی نہیں، کاروبار ہی کوئی نہیں. تے جے آکھے ربا تیرے بچیاں دی خیر تے فرمایا لم یلد ولم یولد، میرے بچے بھی کوئی نہیں. تے یا اللہ تیرے کولوں کیویں مانگا، فرمایا میرے تے کوئی نہیں، میرے یار دے بچیاں دی خیر مانگدا ہوں، جو مانگے گا دے دے مانگا. ہن جیڑا آیا نا منگتا بن کے سخی دے بوئے تے میرے بابا جی تاجدار چورہ شریف فرماندے سن، آپ فرماندے سن سخی دے بوئے تو منگتا خالی ٹر جاوے تے منگتے دا کچھ نہیں بگڑدا، سخیاں دے بوئے نو علاج لگ جاندی ہے. تے اسی آیا سخی دے بوئے تے سخی خالی نہیں بھیج دے. ہن ساڈا کام ہے صدا دینا تے سخیاں دا کام ہے بھر کے بھیجنا. ہن جیڑا سمجھدا نا میں آیا منگتا بن کے سرکار دے بوئے تے ای بھی دس دیواں جے کوئی سمجھے نا میرا پانڈا پریا ہی ہے تے سخی تے پھر بھی دے دیندے نے، پر جے بھریا کی نا تے پھر کچھ سخی دے دے نا تے او ڈل جاندا ہے. تے جے آکھے نا کوئی میرا کھوانڈا خالی ہے پھر سخی بھر کے بھیج دے نے. جیڑا سمجھدا میرا بھریا ہے وہ تے نہ بولے، تے جیڑا سمجھدا میرا خالی ہے میں پروا کے جانا ہے او میرے نال بولے خیر البشر کی آنکھ کا تارا. پھر بولیا جے تارا. تو آئیے سارے مل کے پڑھیے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا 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 حسین ہے، ہر دور میں حسین ضرورت ہے وقت کی، ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے، ہر قوم کہہ رہی ہے ہمارا. اسی تے دے نانے دا کلمہ پڑھے آئے، اسا تے کہنا ہمارا حسین ہے. ایتھے کئی ہندو شاعر بولے آئے کہندا اے ابن علی کر تو یہاں ہند میں آتا، بھگوان سمجھ کے تیری پوجا کرتے، ہر قوم کہہ رہی ہے ہمارا. جڑا حسینیوں بولے ہمارا او دی گل بن جانی، جڑا آکھے ہمارا ہمارا حسین ہے. رب کہے میرا، کملی والے کہنا میرا، سیدہ زہرا فرمان میرا، مومن کہن ساڈا، فرشتے کہن ساڈا. یہ نہ سمجھا جے میں خطیبہ والے اور جملے بول رہا، میں نے قسم رب کعبہ دی میرے رسول تے بیٹھا میرے کو ایک ایک جملے تے دلائل لے. حضرت امام حسن دا بچپن سی، حضرت ابو ہریرہ نا حضرت امام حسن اونچی جگہ بٹھا کے نا، میری گل غور نہ سنے جے، اونچی جگہ بٹھا کے نا حضرت ابو ہریرہ امام حسن دا پاؤں پکڑ کے نا تے اپنی قمیض دے نال آ میرے ول ویکھیا جے پیر دی تلی دی مٹی پہ صاف کر دینے. میں دوبارہ جملہ بولنے لگا سارے نو سمجھ آئے. حضرت امام حسن اونچی جگہ بٹھا کے تے حضرت ابو ہریرہ امام حسن دا پاؤں پکڑ کے اپنی قمیض دے نال حضرت امام حسن دے پاؤں دی تلی دی مٹی پہ صاف کر دینے. میرا دل کردہ میں تھے قرآن پڑھا بھائی. پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ. اللہ نے قرآن مجید فرما والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا. اللہ فرماندا مینوں قسم ہے گھوڑے دی جدو گھوڑا دوڑ دے
فرمایا گھوڑے نے جدو سانس پھولدا تے اودے ساماں چ جڑی ہوا آندی تے جاندی ہے نا مینوں ساماں دے بوکے دی قسم ہے اللہ فرمایا جدو گھوڑے دا سوم زمین تے لگدا وچوں دھوڑ دے ذرے اٹھدے مینوں انہاں ذریاں دی قسم ہے اللہ فرماتا گھوڑا دوڑدا تے اودا سوم پتھر تے وجدا وچوں چنگیاڑی اڑدی مینوں چنگیاڑی دی قسم ہے عرض کیتی یا اللہ والا ذکر اللہ اکبر اکبر رب کو ایڈا وڈا رب ہو کے تے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم چکنا ہے نہیں سمجھے سارا جگ چکے رب دی قسم تے رب چکے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم آکھے یا اللہ سارا جگ تیری قسم اٹھاوے تے تو گھوڑے دے پیر دے دھوڑ دی اللہ فرمایا کوئی عام گھوڑے تے نہیں نا اے او گھوڑے نے جنہ تے بیٹھ کے محمد دے صحابہ جہاد کرنے جا دے نے عرض کیتی یا اللہ پھر بھی ہے تے جانور تے گھوڑا ہی نا تو رب ہو کے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم اٹھاوے اللہ نے رضا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فبسطن به جمعا اللہ نے فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال سم دا تعلق پیر نال پیر دا تعلق گوڑے نال گوڑے دا تعلق پیٹ نال پیر دا تعلق کمر نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی تے صحابی بیٹھا ہے او دا تعلق محمد نال قسماں چکنیاں پہ جاندیاں میری گردن میں بھی ہے بڑی دور کا ڈورا تیرا اللہ فرمایا میں گھوڑے دے پیر دی دھوڑ وال نہیں پیا ویکھدا میں تے گھوڑے تے بیٹھے دی نسبت وال پیا ویکھنا وا مینوں سچی دسو او یار جیڑے ابو ہریرہ دے گھوڑے دے پیر دی دھوڑ دی رب قسم چکے او ابو ہریرہ اپنی قمیص نال امام حسن دے پیر دی دھوڑ پہ صاف کردا ہے جدے گھوڑے دی پیر دی دھوڑ دی رب قسم اٹھاوے او اپنی قمیص نال محمد دے دوترے دے پیر دی دھوڑ نو کرے صاف امام حسن نے پاؤں کھچ لیا تے کھچ کے فرمان لگے چاچا جی کی پہ کر دیو تسی میرے نانا جی دے ایڈے لاڈلے صحابی ہو انج نہ کرو حضرت ابو ہریرہ دوبارہ قدم پکڑ کے نالے صاف کر دے تے نالے رون رہے تے نالے فرمان لگے حسن پترا جڑیاں تیریاں شانہ تیرے نانے کولو میں سنیاں نا یہ لوگاں نو خبر ہو جائے نا کہ لوگ تینوں تلیاں زمین تے رکھا نہیں نہ دین تینوں موڈیاں تے چکے پھر دے رہا ہے سارے ہی کہندے کہ ہمارا سارے کہندے ہمارا ادھے تے دلائل دیئے وقت درکار ہے نوجوانوں ان نبی دا لاڈلا حضور دا اکھاں دا نور جدو آئے نا کربلا وچ تے تو انہوں یاد ہے نا کہ وارو واری سارے ہی ٹر گئے اللہ نہ کرے کسی دے گھر چ ایک میت ہوئے انہوں رات نیند نہیں آدھی او دے بیڑے چ 71 لاشاں دا ڈھیرے تے لاشاں وچوں ایک بھی بیگانی لاش نہیں سامنے پتران دیا لاشاں نو پتران دا بھی غم ہے سجے پاسے ویران دیا لاشاں نو ویران دا بھی غم ہے کھبے پاسے بھانجیاں تے بتیجیاں دیا لاشاں انہاں دا بھی غم ہے تے پچھے غلامہ دیا لاشاں تے انہاں دا بھی غم ہے 71 لاشاں دے ڈھیر چکھلو کے نا تے آسمان والویخ کے تقدیر دی اکھ پاکی پہ پوچھ دینے راضی ہیں نہیں سمجھے آسان کر دے ماں 71 لاشاں دے ڈھیر چکھلو کے تے آسمان والویخ کے پہ پوچھ دینے راضی ہیں کہ ہور دے ماں تو آواز ہے تو راضی ہیں آکھے تیری عزت جلال دی قسم ہے میں تے راضی ہیں میں راضی ہیں میں مدینہ چھڑ کے کربلا آیا میں راضی ہیں میں 3 دن پکھے پیاسے ہو گئے میں راضی ہیں میں اکبر ورگا 18 سال دا پتر دیتا میں پھر بھی راضی ہیں عباس دا بازو میں ایک ایتھے ملیا تے ایک اوتھے ملیا ہے میں پھر بھی راضی ہیں علی اصغر دا پتر دا 6 مہینے دے حلقے جو تیر میں آپ کھچے ہے میں پھر بھی راضی ہیں انہوں محمد دے ٹکڑے میں آپ کٹھے کر کے لے آیا میں پھر بھی راضی ہیں میں وہاں بن عبداللہ قلبی دی لاش اپنے بڑھے موڑے آتے چکی ہے میں راضی ہیں میں ہور دے کے بھی راضی ہیں تو راضی ہیں یا اللہ راضی ہیں تو آواز ہے ارجعی الہ ربک راضیۃ مرضیہ فرمایا حسین تو تے ساڑھے نا تو مر چلے اسی تیرے تے راضی ہیں پر جیڑا قیامت تک تیرے نا تے مر جائے اسی او دیتے بھی راضی ہیں اسی ہن او دیتے بھی راضی ہیں ویکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوکو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے لیا ہے آکھے آج نانے دا دین جڑی قیمت بچے گا میں او قیمت دے کے بچا مانگا
آکھیا جو لینا ہی اج لے لے حسین تو لے لے پر قیامت تک لکھاں یزید بھی ہون میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگن دے جو لینا ہی اج لے لے اج میں دین لئی تیار ہاں نالے آسمان بلوے کے فرمارے جو کچھ ہندے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہندے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں روایا نہ رواں گل رے رسول پاک فرمایا میں تے نانے دی گل رکھنا ہے جو کچھ ہوندہ ہون دے ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلہا اللہ فرماتا رب حکم دیندہ جدی امانت ہوئے انہوں دے دیا کرو خیانت نہ کرو بیخ کے نہ کہہ رہے اکبر تیری امانت تینوں دیتا قاسم تیری عبادت تینوں دیتا اصغر تیری امانت تینوں دیتا عباس تیری امانت تینوں دیتا قاسم و عباس دیکھے وی نہ سید ہاریا تے کہہ رہے تیرا دیتا تینوں دیتا تیرے تو ہی واریا تیرا دیتا تینوں ہی دیتا تیرے اتو ہی واریا گرامی قدروں نے ساریاں امانتہ رب نو پیش کر دیتیاں اپنا تن بھی قربان کر دیتا گرامی قدر جدو آئی نہ 10 محرم دی او جمعہ دی نماز دا ویلا تے او دور اذان ہو رہی تے اپنے حجرے چاپ کی کر رہے نانے ورگی دستار بندی ہو جمعہ پہنے حضرت امیر حمزہ دا کمالی چپٹ کا بدے امام حسن دا ہاتھے چت تلوار پکڑی مولا علی کی ذوالفقار تے دیکھر والے حسین ایڈا سونا لگی انج لگے جو شب اسرا تا دولہ معراج کرنا چلے آئے اپنی امی فاطمہ دے حجرے چو نانے ورگی دستار بن کے نکلتا سی ویکھن والے نو انج لگدا سی جویں مکے دے پہاڑاں چوں آمنہ دا چڑھ پیا جاتا ہے چھوٹی جی سکینہ پہ ویکھے میرے ابو تیار ہو رہے ہیں اے ابو نے کتنے جانا ہوئے نا آج بھی دوسرا کہتے ہو کہ بیٹیاں آکے تو پوچھ رہی ہیں ابو جی کھڑے کپڑے سلی کر کھڑے کپڑے تیار کر ابو تیار ہو گئے ہوں تے میرے توڑے سارے دے گھر دا مبو نے بیٹیاں آکے پوچھ رہی ہیں ابو جی کتنے چلے کدو آؤ گے پوچھ رہی ہیں یہ تو کربلا میں جب آخری میرے حسین تیار ہوئے نا سکینہ اپنے بابا دے گرد گرد انج پھرتی جو لوگ کعبے دا طواف کرتے ہیں بیٹی بابا دے گرد گرد ویکھری بابا تیار ہو گئے میرے امام دے لوگ تیار ہوئے نا تے سارے نو ایک ایک کر کے ملے بڑی لمبی تفصیل ہے جب میں ایک ایک دی ملاقات عرض کرا سارے نو ملے آخر تے سیدہ زینب نو فرمان لگے میں چلے آن علی دی بیٹی ہیں پردے دا تیان رکھی آہو فگا نہ کری شور نہ میرے خیمے جو باہر جاوے پردے دا خیال رکھے بہن بھی بڑے حوصلے والی سی علی دی بیٹی سی نا وہ کار کے کہنے لگی سونیا تو بڑے چاواں نال جا میرے سونیا ویرا فرمان لگی سونیا میں تیری بہن ہے منا تو تے پتر دین تو وار کے چلے ہیں میں پتر ویر تو وار کے چلے ہیں بہن کہہ رہی سونیا تو جا زمانہ ویکھے گا تو قیامت تک لوگ جدو ممبران تے بیٹھ کے تیری شہادت دے خطبے پڑھن گے نال زینب دے پردے دے خطبے بھی پڑھیا کرن گے وہ بڑے حوصلے والی حسین دی بہن تے علی دی بیٹی جنہ موقعہ تے عورتاں وین کر دیا نا انہاں موقعہ تے علی دی بیٹی سجدے پہ کر دی سی سجدے پہ کر دی سی آخر تے سیدہ زینب نو مل کے تلقین کر کے میرے امام ٹورن لگے نا تے بہن نے بیکھا تے اکھاں چ نکے نکے اتھرو دامن پکڑ کے کہنے لگی تینوں امی دی قسم ایک باری روکنا میرا ویرا میرے امام رکے تے سیدہ زینب فرما دیا تو تے سویر دا اکبر دی لاش تے بھی نہیں رویا تو تے قاسم واری بھی نہیں رویا تو تے عباس واری تے اصغر وار بھی نہیں رویا رویا کیوں پھڑ کے سینے لگا کے رو کے فرما لگے ایویں نانا جی یاد آئی ہے نانا دی یاد آئی فرمایا کیوں نانا نو کیوں یاد پیا کرنا ہے میں ہے نا تیری بہن تو کیوں فکر کرے فرمان لگے میں نے خیال آیا جدو نانا جان میں راج کرن چلے سا نا تو جبریل براق لے کے آیا سی انہیں رکاب پکڑ کے بٹھایا مولا علی میرے بابا جدو خیبر وال ٹورے سا نا تو کملی والے چڑھایا سی گھوڑی تے آج حسین دی باری آئی ہے
سویر دا میں سارے نو ٹوریا تے میری واری آئی تے میں ٹورن والا بھی کوئی نہیں، میں کوئی بھی نہیں ٹورن والا، رون لگ پہ آپ روئے تھے سیدہ زینب فرما دیا جد معراج نبی نو ہوئی، جد معراج نبی نو ہوئی، جبریل براق لے آیا، جد علی والے خیبر چلے، نبی پاک نے آپ چڑھایا، آج کوئی نہیں واگا پکڑن والا، جدوں وار حسین دا آیا، پھر خیمے بچوں نکلی زینب، اس برقع منہ تے پایا، پکڑ رکاب گھوڑے دی آنکھیں لے چڑھ امڑی دیا جایا، بہن نے رکاب پکڑی تھی آکھا بیٹھ ہوئے میرے آویرہ، بیڑی بالیوں میری ماں مجھے بیٹھن لگے تھے، اندرو خیمے چوں آواز ہے حضور تو انہوں امی دی قسم اجے نہ جایا جے، آپ خیمے چ گئے تھے بیکھے میرے ماں دی اس چھوٹی جی بیٹی سکینہ نے اپنی ماں رباب دی گودی وچ بے ہوش ہے، فرمایا سکینہ نو کی ہویا، عرض کی تھی حضور تو انہوں جانتے ہیں بیکھے تے چیخ مار کے بے ہوش ہوگی، انہوں ہوش نہیں کرا جاتے، سینے لگا کے فرمایا اٹھ سکینہ، ساری زندگی بابا بابا کریں گی، بابا نہیں لبنے، اٹھ جاندی بار بابا کہہ لے تے بابا دے سینے لگ جا، سکینہ تے نہ اٹھی پر شمر دی آواز ہے حسین جلدی کر باہر آ، اپنی بیٹی سکینہ 7 سال دی بڑی لاڈلی بیٹی سی، میرے امام نے اپنی بیٹی نو زینب دے گود چرا کے فرمایا میں چلے ہوں تو میری سکینہ نو میرا سلام کہہ دے آجے، اٹھے تے آکھا جے بابا پیار دیکھے گئے نا، سیدہ زینب رو کے فرما دیا ویرہ تو حوصلے نل جا، میں تیری سکینہ انج پالا گی، میں تیری قبر تے قرآن پڑھیا کرا گی تے سکینہ تیری قبر تے جھاڑو دیا کرے گی، میرے امام آکے سواری تے بیٹھے تے محمیز لگائی، سواری ٹورے نا، دوسری محمیز لگائی نہ ٹورے، تیسری وری ایڑی ماری تے گھوڑا نہ ٹوریا، میں کتابہ تاریخ دیئے چ پڑھیا امام حسین دا گھوڑا اتنا وفادار سے کہ جدو تیر تے تلوار لگے تے میرے امام زخمی ہو کے جدو گھوڑے تو ڈگل لگے سانے گھوڑا زمین تے بیٹھ گیا سی کہ میرے سوار نو ڈگ دیا کدھر ساٹھ نہ لگ جاوے، ایک اتنا وفادار گھوڑا سی امام حسین دا، آپ دے کانے چ فرمان لگے میں نے پتا تو صبح دا لاشاں چک چکے تھک گیا پر بے وفائی نہ کری، میں نے ایک واری کربلا لے جا، تیرا میرا وعدہ رہا ہن میرے بات تینو کسے نو نہیں اٹھانا پوے گا، اس گھوڑے آسمان والوے کے عرض کی تھی یا اللہ ابراہیم دی واری آئی تے چھری بول پئی، تیرے محمد دی باری آئی تے پتھرہ نے کلمے پڑھ لے تے میں نہیں بول سکدا، او تا بے زبان سن میں تے زبان والا، دو بولن دیاں گھڑیاں توفیق دے میں محمد دے دو تیرے نہ دو گلاں کرا، اس گھوڑے نے عرض کی تھی لج پالا اصحاب کہف نہ لگا تے کتا وفادار ہو گیا تے سونیا میں تے تیرے قدمہ نہ لگا رہا، میری وفات شک نہ کر، فرمایا ٹرتا نہیں، گھوڑے جواب تے نہ دیتا پر مڑ مڑ خیمے وال ویکھے، مڑ مڑ خیمے وال ویکھے، اولاداں والیوں میرے امام نے انج کر کے مڑ کے ویکھا نا تے میرے امام دی بیٹی سکینہ نو ہوش آ گیا، سیدہ سکینہ نو آپ تے پردہ دار بچی پردے دی اوٹے چ کھڑی پر انہیں نکھے نکھے ہاتھ انج خیمے دے پردے چو باہر نکالے نے، انج ہاتھ نکالے نے، تے سکینہ رو کے پہ آخ دیا ابو آجے نہ جایا آجے، میں تے اجے رج کے ویکھے آئی نہیں، کہن لگی وے گھوڑے آجے نہ جائی، میرا ویر اکبر گیا اجے نہیں آیا ہو، میرا ویر قاسم گیا اجے نہیں آیا ہو، میرا جاجا عباس گیا اجے نہیں آیا، میرے بابا نو لے کے نہ جاویں، امام حسین سواری تو زمین تے آ گئی، آکے سکینہ نو سینے ناول لایا،
فرمایا نی سکینہ ندی انج نہیں کری دا سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا پردیساں بھی چلے آکے دیاں نال بھی انج نہیں کری دا کہن لگی بابا نہ جایا جے نہ ابو کنو آکھیا کرانگی فرمایا سکینہ رونا میں پانی لے کے آؤنا اس نکی جی بچی نے جب ہمارے آؤ کہن لگی بابا میں پانی بغیر رہ سکنی نہ بابا بغیر نہیں رہ سکتی بابا مدینہ کدے نال جاوانگی نہ کدے سینے تے سویا کراوانگی فرمایا نی سکینہ اپنی امی نال سو لئی کہن لگی امی نال تے اصغر سوندا ہے فرمایا نی دھیے مدینہ دیاں گلاں نے نی ہن اصغر میرے نال سویا کرے گا تو ساری زندگی ماں نال سویا کرے گی عرض کیتی بابا اجے نہ جایا جے اجے تے میرے ویر بھی نہیں آئے اولاداں والے ہوں اینا تیانوں پیوان تے بڑے مان دینے اج بھی کدے غور کرے آج ہن محفل ختم ہونی گھر جانا ہے اج بھی پتر ستے ہون گئے اج بھی دھیاں اٹھ کے پیوان دے بوئے کھول دیاں اج بھی کدے غور کرے آج ابو گھر آوے پتر کدے باپ دے سینے نہیں لگ دے اج بھی دھیاں تھوڑ کے پیوانوں جفے مار لیں دیاں اج بھی کدے غور کرے آج کوئی بھائی اپنی بہنوں جھڑکا مار دے وے بڑے راجہ باپ تڑپ جاندہ ہے کہ باپ کہندہ ہے خبردار میری بیٹی نو تو جھڑکنا مارے کہ تو آڈا کچھ نہیں کھاندی کہ دا پیوں ہے جے جوندہ ہے اس ویلے دیاں دے پیوان تے ماؤنا بد جاندے نے اج بھی باپ اپنی بیٹی نو فون کرے میں تیرے سسرال ہونے یہ سارا دن ابوے بلے بیخ دیاں نے میرے ابو نے آنا میرے بابا نے آنا ہے اینا دیاں نو پیوان تے مانی بکھر جے ہوندے نہیں اینا نو پیوان نال پیاری بکھر جے ہوندے نہیں عرض کی تھی بابا نہ جایا جے بابا میں پانی نہیں مانگ دی بابا میں کھانا نہیں مانگ دی بابا سکینہ نو چھڑ کے نہ جایا جے میرے امام پیار نہ چپ کرا رہے سکینہ کہن لگی بابا اے جاندی واری دسے آج ہے یتیم کنو آخ دینا ہے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا میں تو سارے پہ آخ دینا ہے سکینہ یتیم ہو چلی ہے سکینہ نو سینے نال لایا فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائے او بچہ یتیم ہوندائی سکینہ گھٹ کے جب ہمارے آؤ کہن لگی بابا یتیم نہ کرے آجے بابا میں مدینے بیکھے آئی جنہ دھیاں دے باپ مر جان او تے نکران چھ بے کے روندیاں نے جنہ دے باپ مر جان دے او دیاں دیوارہ نہ لگ کے روندیاں نے بابا یتیم پڑا روندے نے عرض کر دیا بابا یتیم نہ کرے آج اے ماں مرے تے ماں پہ مکہ دے کہ ویر مرنے بیڑا ویلا تے باپ مرے محمد بخشا کہ مک جاؤ باجے میلا میرے امام نے فرمایا زینب بارا سکینہ نو خیمے چلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ گر جائے سیدہ زینب کھچ کے سینے نہ لے اتارے آؤ اولادہ والے ہوں سویرے کماتے جاندے ہوں بچے لتا نو چمٹ دینے ساڑھے بچے نو پتہ دا شام بلے بابا یہاں جانے تے بچے پھر بھی رون دینے انہوں پتہ سی بابا ٹر گئے انہوں کوئی نہیں جڑ بلے زینب نے کھچ کے اتارے آؤ سکینہ دی چیخ نکل گئی کہنے لگی پھپھی اماں دو گڑیاں بابا ویخ لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا کہنے لگی شالا مرننا اے ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا جس بین دو
اے ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام سکینہ نو روندے چھڑ کے ٹر گئے کتابہ تاریخ دیا جب پڑھیا جدو شیمر گیا سی نا یزید دا دربار یزید نے شیمر نو پوچھا سی او ظالمہ تینو حسین تے کدھر ترس نہیں آیا کہنے لگا ہویا جو شیمر تے ترس کیویں ہونا سی پر شیمر ورگا لانتی تے ایڈا ظالم انسان بھی بول کے کہنے لگا کربلا چ ایک موقع آیا جدو مینوں حسین تے ترس آیا سی یزید پوچھا کیڑا ویلا کہنے لگا جدو آخری ویلے حسین خیمے چوں نکلیا نا تے میں ویکھیا سی ایک نکی جی بچی رو رو کے پہ کہندی سی بابا سکینہ مر جائے گی بابا نہ جایا جی کہندا اس ویلے میں ویکھیا حسین جڑا پتر دی اللہ شاہ تے نہیں رویا بیٹی واری رو پیا اس ویلے مینوں حسین تے ترس آیا سیدہ سکینہ خورے کیڑے درد نہ روئی بابا نو ودیا کر دیا گرامی قدر حضرات محبوبہ نو ودیا کریں دیا مشکل بچ دیا جانا سیدہ سکینہ نو امام چھڑ کے ٹورے نا انہیں یاد میرے امام نے پھر جدو حلقے چ تیر لگیا تے پیشانی تے تیر لگیا سی اس ویلے میرے امام نے سجدہ کیتا تے فرمایا سبحان ربی العالی فرشتیاں نو اج سمجھ آئی کہ اسا رب نو آکھیا سی یا اللہ بندہ نہ بنا آدم نہ بنا خون ریزیاں تے فساد کرے گا تے اللہ فرمایا سی انی عالم ما لا تعلمون جو میں جاننا تسی نہیں جان دے فرشتیاں نو نہیں سی پتا سی کی نہیں جان دے جڑا رب جان دے جدو حسین نے سجدے چاکھیا نا سبحان ربی العالی فرشتیاں نو اج پتا لگیا رب نے انسان کیوں بنایا سی فرشتے سمجھ گئے کہ رب نو تسبیحاں پڑھنے والے فرشتے نہیں چاہیے دے رب نو انج دے یار چاہیے نے جڑے او دے نا تو پتر قربان کر کے پھر بھی انہوں ہی سجدے کری جان دے نے کیونکہ فرشتیاں بیچ آج تک فرشتہ دی تاریخ چو کوئی فرشتہ رب دے نام تو قربان نہیں ہویا اے انسان دے شرف ہے او دی رات پتر بھی قربان کر دے پھر بھی انہوں سجدے شکر دے ادا کر دے فرشتیاں دا ہزاراں سالان دیا عبادتاں دا مان میرے حسین دے ایک سجدے نے توڑ کے رکھ دیتا نوجوانوں میرے امام نے دسیا کہ حسینی او یہ جڑا سجدہ کرے جدا کردار تے یزیدی ہوئے بھائی یزید بے نمازی تے حسین مسجد نبی دا نمازی یزید ملاوٹ کرنے والا حسین اصل یزید زنا کرنے والا یزید کتیاں دی لڑائی کران والا یزید مصطفیٰ دی شریعت دی حداں توڑن والا تے جڑا نعرہ تے حسین دا مارے تے کردار او دا یزیدی ہوئے میں نو سچی دسو جڑا دودھ چ پانی پاوے او دا حسین نہ رشتہ تے کوئی نہیں جڑا درجن دی جگہ 10 چیز تے کلو دی جگہ 3 پا تول کے دے حسینی تے نہیں نا کیونکہ تو کردار حسینی نہیں نا جڑا کسی غریب تے مارے دا حق کھا جائے او دا حسین نہ کی رشتہ تے مسجد اذان ہوئے تے تو وضو بھی نہ کرے تے تیرا حسین نہ رشتہ کیے انہیں آخری ویلے بھی سجدہ کر کے دسیا حسینی ہو جڑا سجدہ کرے جدا کردار حسینی تے کردار یزیدی ہوئے تے انسان نارے حسین دے نام دے بارے وہ حسین دے پیار نال دگا پیا کر دے پیغام کربلا دائے وے کہ کردار حسینی بناؤ تو ہاڑے وچوں حسین دے کردار دی خوشبو آوے یہ اصل حسینی ہو امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے اس واسطے اپنا سب کچھ قربان کر دیتا کہ تیرے تے میرے تک محمد دا کلمہ پہنچ جاؤ ساڑھے تک نبی دا دین پہنچ جائے ورنہ دین اتھے ختم کرنے والے یزیدی آ چکے سن حسین نے سارا کچھ قربان کر کے آکھیا کہ میں سارا کچھ دے دے مگا نانے دے دین تو بغاوت نہیں کرن دے مگا نوجوانوں امام علی مقام دا سر اقدس جدو ظالمہ نے اتاریا نا تے نیزے دی نوک تے چکے پہ پھر دے سن ایک نیزے تو دوسرے وال سٹ دا دوسرا تیسرے وال تے تیسرا چوتھے وال سٹ دا میرے امام حسین دی لاش مبارک تے گھوڑے دوڑا کے جسم دیاں ساریاں ہڈیاں توڑ دیتی گئی کو گھوڑے دے ٹاپا نال امام حسین نو ادھر لے جاندہ تے کوئی ادھر لے کے جاندہ بہن پہ ویکھے اس بہن دے حوصلے اس بیٹی دے حوصلے گل سن کے تواڈے کلیجے چ عجیب کیفیت پیدا ہو جائے گی
جدو امام حسین دا سر پہ اتار دے سن نا ادو خیمے چ حسین دی بہن زینب ظہر دی نماز پہ پڑھتی سی تے جدو ظالمہ نے خیمے نو اگاں لائیاں سن نا اس ویلے سیدہ زینب اثر دی نماز پہ پڑھتی سی اتونو کربلا دا پیغام بھی دے جاؤں میرے حسین دا قافلہ مدینہ ٹوریا مکے آیا مکے ٹورے کربلا گئے کربلا تو لاشاں 72 لاشاں دے کے قافلہ قیدی بن کے دمشق دے بازاراں تا گیا تے دمشق چو یزید دے دربار چو ہو کے مڑ واپس مدینے آئے امام زین العابدین فرماتے نے مدینے تو ٹرے تے مدینے آن تک اتنے مہینیاں دا پیدل سفر کر کے تینیاں قربانیاں دین دے باوجود میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹدا نہیں دیکھیا آئی کربلا والے دا پیغام 6 مہینے دا کم از کم پیدل سفر اتنے ملکہ بچ پھرا ٹرا کے تے اتنی قربانیاں تے امتحان دے کے بھی فرماتے نے تہجد دی نماز دا سجدہ بھی میں اپنی پھپھو زینب دا چھوٹدا نہیں دیکھیا کیونکہ اس ماں دی تربیت کیتی سی اس ماں نے جڑی ماں دی تربیت کیتی سی مصطفیٰ نے آج کردار حسین والا ایک ظالم آیا تے سیدہ سکینہ دے کنہ دیاں والیاں بھی کھو کے لے گیا خون دا فوارہ نکلیا سکینہ دوڑ کے پھپھو دے خیمے چ گئی تے سیدہ زینب اثر دی نماز پڑھ دیا تے قریب جا کے کدی پھپھو امی ویکھو میریاں والیاں ایک ظالم اتار کے لے گیا خون پہ وگ دے سیدہ زینب پھڑ کے سینے نہ لگایا اجے میرے امام دی بہن زینب سجدے چ بیٹھی ہے جبانو جدو آپ نے نماز مکمل کی تھی تے ایک عورت پانی دا پیالہ لے کے آئی تے پیش کر کے کہندی لے سیدزادی پانی پی لے پانی دیکھا تے ویر دی پیاس یاد آئی چیخ مار کے رو کے فرما دیا بی بی جا پانی لے جا جیڑی بہن دا انجہ دا ویر دنیا تو پیاسا ہی ٹر جاوے اس بہن کو پانی تے نہیں نہ پیتا جاندہ اس عورت عرض کی تھی میں کوئی بیگانی تے نہیں مکر بلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں میں نو ہون خبر ملی کہ نبی دے دوترے آئے نے او پیاسے نے تے میں پانی رکھی آئی جاں او خون دے کے اپنے حصے پا گئے میرا شوہر بھی حصہ خون دا پا گیا میرا پانی قبول کر سیدہ میرا کربلا چ حصہ پہ جائے سیدہ زینب نے پیالہ پکڑیا تے پیال پہ کے نا پانی تے خیال آیا او زین العابدین او 13 سال دا میرا حسین دا پتر اج بڑے دن گزرے بخار نال بے ہوش ہے انہوں پانی نہ پلاواں پانی لے کے خیمے چ گئیاں تے جا کے زین العابدین لباں نو لگا کے تے فرما دیاں اٹھ بھتیجا تو یتیم ہو گیا زین العابدین دی بخار دی شدت نہ اکھ نہ کھلے تے پکار کے فرمان لگے پردیسیاں نال پیار کرنے والے تو کون ہے فرما دیا اٹھ بے پترہ تیری پھپھو زینو بھائیا اٹھ پانی پی لائے اس طرح کر کے نہ زین العابدین پیالہ ہٹایا تے عرض کی تھی پھپھی اماں تو سا پانی پیتا ہے فرما دیا تو چھوٹا ہے نا پہلے تو پی لائے تے زین العابدین حوصلے ویکھو نہ دے جیٹھ ہاڑ دیا توپاں تے 3 دن دی پیاز تے گرم ریت تپ دی تے بیٹھے تے بخار دی شدت تے پانی پھر نہ پیتا تے فرما پھپھو تو سا پیتا ہے انہوں کہندے نے اسار سیدہ زینب فرما دیا تو چھوٹا پہلے تو پی لے تے عرض کی تھی پھپھی اماں یہ چھوٹے ہیں پہلے پینا نا تے پھر سکینہ میرے نال چھوٹی ہے پہلے انہوں پلا دیو سیدہ زینب فرما دیا میں پانی دا پیالہ لے کے سکینہ کھولے آئی نکی جی سکینہ دے لبانل پیالہ لگایا ہو کہن لگی پھپھی اماں میرے ویر زین العابدین پلایا آجے فرما دیا نہیں بیٹی میں پیالہ لے کے گئی صاحب وہ کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ نے پانی دا پیالہ پھڑیا کربلا بلے دوڑ پئی زینب پیچھے دوڑ کے فرما دیا نہیں سکینہ کتھے چلی ہیں مڑ کے کہن لگی پھپھی اماں یہ پہلے چھوٹے آئی پینا ہے پھر میں اپنے ویر اصغر نو پلان چلیاں او دی قبر دے پلان چلیاں سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ زمین تے ڈل گیا کربلا دی تپ دی ریت نے پانی پی لیا حسین دی سکینہ پیاسی رہ گئی میاں شاہ فرما دینے طاقت ہندیاں زور نہیں لایا طاقت ہندیاں انہاں زور نہیں لایا اے بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹر گئے او دین دنیا دے سائیں دنیا تو پیاسے ٹر گئے دین دنیا دے سائیں
رات ہوئی نا میں دو چار واقعہ تو انہوں واپسی دے سنا دے رات ہوئی مغرب دی نماز دا اندھیرا سیدہ زینب فرما دیا میں نماز مغرب پڑھی تو نکا نکا اندھیرا تو میں نے خیال آیا سکینہ نہیں کدھرے نظر آ رہی فرما دیا میں 1 2 3 4 5 خیمے چ گئی سکینہ نظری نہ ہوئے آوازاں دے رہی ہیں کربلا دے میدان سکینہ بیٹی سکینہ سکینہ کتھے تو فرما دیا دل پہ ڈھولے سکینہ کتھے گئی اندھیرا تیار ہے فرما دیا اندھیرا بھی ہو گیا سکینہ پھر نہ ملی تو کنا چ حسین دی آخری گل پہ گونجے میری سکینہ دا خیال رکھیا جائے آخری جملہ ایسی میری سکینہ دا خیال رکھیا جائے سیدہ زینب فرما دیا سکینہ نہ ملے آپ فرما دیا رات ڈھل دی عشاء دی نماز دا ویلا بھی ہو گیا سکینہ نہ ملے سیدہ زینب فرما دیا میں آہوزاریاں کر دیا روندی میں کربلا دے میدان چاہی ہاں فرما دیا جدو کربلا دے میدان چاہی تے دی رات دے ویلا قریب سی اس ویلے میں ویکھیا تے سکینہ اپنے بابا دے قدمہ چ ستی ہے امام حسین دے قدمہ نے جفا مارے سینے نہ قدم لگائے سکینہ ستی ہے دوڑ کے جا کے سیدہ زینب نے چکے سکینہ نو سینے نہ لایا متھا چوم کے فرما دیا سکینہ اتھے کی پہ کرنی ہے رو کے کہنے لگی پھوپھو تو انہوں پتہ نا میں بابا بغیر نیند نہیں آندی میں روز ابو دے سینے تے سونی ہیں تے فرما دیا نہیں تو سینے تے سوندی سا تے قدمہ چھ کیوں لیٹی ہے عرض کی تھی پھوپھو اما سینہ تے سارا تیرہ نہ چھلنی ہو گیا تے سینے تے جگہ نہیں ملنی تے بابا دے قدمہ چیز ہو گئی ہیں سیدہ زینب رو دے اللہ کے خیمے والٹوری تے سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے جو پھر جاواں گی جے وعدہ کرو رو سینے تے سلان آیا کرو گے میرے امام دی لاش تڑپ گئی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ سکینہ نو لے کے خیمے چاہیاں تے گوچ لٹا کے سلایا تھپکیاں دیتیاں او بچی جڑی 3 دن دی پیاسی تے بھکھی اپنے بچیاں دا تصور تے ایک باری کرو او جنوں 3 دن دی پیاس ہے مدینہ تو پیدل ٹری ہے تے کربلا تک آئی ہے او دے سامنے او دے باپ دا سر اتر گیا تے بیران دیاں بوٹیاں ہو گئیاں اور نکھی جی بچی دے صبر تے حوصلے ویکھ سکینہ نو تھپکی دے کے سیدہ زینب نے سلایا نا فرما دیا میں نو خیال آیا اے ظالمہ اپنی لاشاں تے دفن کر لیاں تے ساڑیاں اومیں کربلا دے میدان چ بکھریاں تے کوئی اے جنگل بیابان ہے کدھر کوئی جانور نقصان نہ دے سیدہ زینب نے نہ لاشاں کٹھیاں کیتیاں عورت ویکھ تے حوصلے ویکھ 72 لاشاں اس زینب نے کٹھیاں کیتیاں تے ڈھیر لگا کے نا تے امام حسین دی تلوار پکڑ کے تے تلواراں تے اس طرح پکڑ کے تے پیرا پیاں دے دیاں ادھی راتوں رات ڈھلی تے اچانک فرما دیا میں ویکھیا کہ شتر سوار پہ آوے ویکھ کے فرما دیا بے آن والے آ میں ترا دھیان نہ لاوی میں کہ محمد شیر ستے ہوئے نہیں وہ قریب آ کے تو انہیں نکیاں 2 لاشاں تے چہرے تے نقاب پوچھا اے لاشاں کے دیا نے رو کے فرمان لگیا میں پردیسن دے پتران دیا لاشاں نے انہیں پوچھا او لاش کے دیئے جوان اکھیا میرے ویر حسین دے پتر اکبر دی لاش ہے اکھیا او لاش کے دیئے اکھیا میرے ویر حسن دے پتر قاسم دی لاش ہے اکھیا تے او جڑا نیزے تے قرآن پڑھ دے اے کون ہے رو کے فرما دیا نے کدے ہندہ سی مدینے والا ان تے کربلا والا حسین ہے امام پردیسن دا ویر حسین ہے اس سواد ٹور پہ آواز دے کے کہنے لگیاں بے جانا والے ادا سے جا تو کون ہے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا تے فرمایا تو غریب دا نانا بچڑی تیرا پیرا ویکھن آیا اس ویلے کتھے سے نانا جدوں اصغر گیا ترہا یہ نہ سمجھا جے کہ کوئی حقائق ہے حدیث گواہ ہے ادھر امام حسین شہید ہوئے تو حضرت ام سلمہ فرما دیا دوپہر ویلے میں لیٹی میرے خواب چ سرکار آئے تے سرکار دی داڑھی تے والاں تے زلفاں وچ دھوڑ ہے انج لگا جویں سرکار بڑے سفر تو واپس آئے نے اما ام سلمہ فرما دیا میں پوچھا یا رسول اللہ کتھوں آئے ہو کیوں پریشان ہو میرے کریم نے فرمایا ام سلمہ میں حسین دے کربلا چ آیا میرا پتر حسین اج شہید کر دیتا گیا ہے میں سویر دا کربلا ہی سا سیدہ ام سلمہ فرما دیا میری اکھ کھلی میں دوڑ کے شیشی ویکھی جڑی بچپن چ نبی کریم نے دیکھ کے فرمایا سی کربلا دی مٹی سنبھال کے رکھی ام سلمہ فرما دیا میں مٹی ویکھی تو خون بن گئی حضور نے فرمایا سی جدو مٹی سرخ ہو جائے سمجھی میرا حسین شہید ہو گیا پتہ چلیا کہ سرکار نو صرف زینب نے اتھے ہی نہیں ویکھیا مدینے والے نو بھی خبر دے گے کہ میں کربلا تو آ رہا میرے سرکار اتھے ہی سن پتر دا امتحان کول کھلو کے دلایا پھر وہ فرسٹ ڈویژن چ پاس ہویا کیونکہ انہوں ٹیوشن مصطفیٰ نے پڑھائی سی نا گرامی قدر میرے امام علی مقام نے ساری شہادتہ دے کے
جدو امام حسین دا کربلا دے میدان وچوں سر اقدس یزید دے دربار آیا نا، امام ابن کثیر البدایہ والنہایہ چ لکھ دینے کہ یزید نے امام علی مقام دے ہونٹاں تے چھڑی ماری۔ اس ویلے حضرت زید بن ارقم حضور دے صحابی بڑے وڈیرے 90 سال عمر سی، تڑپ کے فرما لگے ظالمہ نہ مارے نہ ہونٹاں نو، انہاں ہونٹاں نو میں نبی نو چوم دیا ویکھے۔ کتابہ چ پڑھیا کہ یزید نے اس ویلے اپنے درباریاں نو چھڑی مار کے تے پوچھا سی کیسا ہے، تے لوگ وچ بول کے آکھن لگے او ظالمہ تو پوچھنا کیسا ہے، تے سن ایسا ہے کہ جتھے تو چھری رکھی ہے نا تے چھڑی رکھی ہے، ایتھے اساں محمد نو ہونٹ رکھیاں ویکھے آئی۔ یزید کہنے لگا تو نبی دا صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دیندہ۔ فرما دینے اس صحابی دا ادب کرنا ہے تے او دا کرتا ہی نہیں جڑا نبی دے موڑیاں تے کھیڑ کے جوان ہوئے۔ امام زین العابدین نے جدو بیڑیاں پا کے یزید دے دربار پیش کیتا گیا نا، تے اس ویلے یزید نے حضرت امام زین العابدین والویکے تے بڑے نازنہ لاکھیا کہنے لگا تیرا ابا ہار گیا میں جت گیا۔ آپ تڑپ کے فرمان لگے کیویں ہاشمی خون سی نا، فرمان لگے کیویں او ظالمہ، کہنے لگا ویکھ تیرے باپ دا سر تھالے چ تے میں تخت تے بیٹھا۔ ادھروں دمشق دی جامع مسجد چ جمعے دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ۔ امام زین العابدین بیڑیاں چھنکائیاں، فرمان لگے اذان دین والے آ تے نہ محمد دی قسم اتھے چپ کر جا۔ وہ چپ کیتا تے آپ یزید والوے کے فرمان لگے اے اذان اچھ تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے؟ یزید تو گل نہ بنی، کہنے لگا نانا تیرا ہی ہے۔ آپ نے فرمایا جا پھر تو ہار گیا تے حسین جت گیا۔ پوچھا دا کیویں؟ فرمایا میرا ابو کو تیرے تخت لے لڑے آئی، انہیں تیرے تخت بے کے کی کرنا ہو جڑا محمد دے موڑیاں تے بیٹھے۔ تے کہنے لگا لڑیا کیوں؟ فرمایا تو چاہندہ سا اذان بند ہو جائے، حسین چاہندہ سی نانے دی اذان ہو دی روے۔ فرمایا تیرا تخت کل مٹ جانا ہے پر اذان آویخ اج بھی حسین دے نانے دی، اذان کل بھی حسین دے نانے دی۔ تے جب تک مسجد دے مینار چو اذان دی آواز آندی روے گی یزید ہاریا روے گا تے حسین جتے آئی روے گا۔ کیونکہ ہار دے اونے جنہ دا نسب و لعین تے مقصد ہار جائے، جت دے اونے جنہ دا نسب و لعین تے مقصد جت جائے۔ یزید دا مقصد ایسی اذان بند ہو جائے، نماز بند ہو جائے، مسجد بند ہو جائے، اسلام دا دروازہ بند ہو جائے، پر اذان اج بھی ہو رہی، کل بھی ہو رہی، قیامت تک بھی ہوئے گی۔ تے آج جڑا تہاڈی مسجد دے مینار دے وچوں 5 وقت اذان دی آواز آندی ہے نا، بھیڑی والیو صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں، یہ حسین دی فتح دا نکارہ بھی ہے۔ اے اذان دا سری ہے کہ یزید ہار گیا تے حسین، کیونکہ یزید دا مقصد ہار گیا، وہ چاہندہ سی اذان بند ہو جائے، حسین چاہندہ سی اذان ہوئے، مقصد جت گئے۔ انہیں سر تن تو جدا کیتا سی، سمجھدا سی میں جت گیا، پر نہیں، حسین نے ہمیشہ واسطے یزید نو ہرا دیتا تے دسیا تیرا مقصد ہار گیا، میرا مقصد جت گیا۔ کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی، آزادی کی حیات کا یہ سرمدی اصول، چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر، لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول، اللہ حاضری قبول فرمائے، آمین۔ واخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔